السلام علیکم گائز، میں محمد نعیم، تسیں دیکھ رہے ہو میرا یوٹیوب اپنا پنجابی چینل، میرے چینل تے خوش آمدید۔ کردا کہ سب خیریت نال ہون گے۔ اگر میرے چینل تے نویں ہو تے میرا چینل جلدی جلدی سبسکرائب کر لو۔ اج تہانوں میں شہر رحیم یار خان دی، یعنی کہ اج اک مقامی تاریخ دی سیر کروان جا رہیا۔ تے چینل نوں ضرور سبسکرائب کر دیا کرو۔ سبسکرائب کرن لگیاں مطلب کوئی اتنا مشکل کم نہیں ہوندا۔ سبسکرائب دے بٹن تے کلک کر دو، نال بیل آئیکن تے کلک کر دو۔ اوہدا فیر ایہہ ہوندا کہ اگر کوئی مزید آن والی نویں ویڈیو ہوندی تاں تہاڈے تک اوہدا نوٹیفکیشن جلدی پہنچ جاندا۔ جی گائز، بس میں وی مکمل فائنل تیار ہو گیا، تیاری شیاری کر لئی نہا نہو کے۔ اصل چ ٹائم سی نماز ظہر دا، ظہر دی نماز پڑھی ہے۔ تے نماز گائز سانوں ضرور پڑھنی چاہیدی پنجگانہ۔ کوشش کرو پنجگانہ نماز پڑھو، کیونکہ اسیں مسلمان آں، ایہہ تاں ساڈے تے بات تو صحیح ہے۔ فرض ہے نا، باقی کم تے دنیاداری دے نال نال چلدے رہندے نیں۔ تے خیر نماز پڑھی، نماز پڑھ کے ہن چلدے آں اگے۔ اک دوست رستے چ انتظار کر رہیا، اوہناں دے نال مل کے تے فیر اگے چلدے آں، تہانوں اگے دا منظر دکھانے آں، سیر کرانے آں کہ میں کتھے جا رہیا۔ جی گائز، جناب میں تیاری کر کے پہنچیا اگے تے دوست کھڑے ہوئے سن اگے۔ تے دوست میرا جیہڑا ہے نا، تھوڑا جیہا ناراض ہویا سی۔ اچھا، ہم کو میں تھوڑا جیہا ہو گیا لیٹ، اوہ اپنی جگہ تے سچا سی۔ تے دوست اپنے کول پہنچ گئے تے ہن دوست نے کہیا کہ جی میری گڈی تے جانا، میں کہیا چلو جی انشاءاللہ تہاڈی گڈی تے چلے چلدے آں جی۔ تے ہن اپنے سفر دی طرف رواں دواں۔ ایہہ ہے جی گائز کچا صادق آباد روڈ۔ تے تسیں سمجھ تے گئے ہو کہ اسیں کتھے جا رہے آں۔ نہیں۔ لیکن اس روڈ دے اُتے وی یعنی کہ نا دو تن ایسے مقامات نیں، کوئی زیارتاں وغیرہ، کوئی سیر و تفریح واسطے مقامات۔ تے تسیں دسنا کہ میرے پہنچن توں پہلے پہلے کہ بھئی میں کتھے جا رہیا کمنٹس دے وچ۔ تے انشاءاللہ سٹیپ بائی سٹیپ تہانوں ساریاں چیزاں دی سیر کراواں گے، زیارت کراواں گے۔ جی گائز، اسیں ہن انٹر ہو رہے آں، اسیں پہنچے آں چڑیا گھر۔ تے اجے اتنا مطلب عوام دا رش نہیں ہے۔ سیکنڈ ٹائم ہن شام دے ٹائم عوام آنا شروع ہوئے گی۔ پہنچے آں اسیں، فی الوقت پہنچے آں تے اک دو سکول دا ٹرپ آیا ہویا میرے خیال بس۔ تے باقی چلدے آں، دیکھدے آں فیر اندر چل کے کی نظارہ، تہانوں وی دکھانے آں سارا کچھ اتھوں the, garden وغیرہ اور جانور وغیرہ کی کی ہے نیں، قومی جانور کیہڑے ہے نیں، کی نہیں ہے، چڑیا گھر دی شان کی کی ہے اس دے اندر۔ تے ایہہ ہے نیں جی میرے پیارے دوست محمد معاویہ، ٹرنڈا محمد پناہ توں۔ ٹرنڈا محمد پناہ توں اگر کوئی میری ویڈیو دیکھ رہیا تاں اوہناں نوں سلام ہو گیا جناب۔ ایہہ تہاڈا شہزادہ میرے نال۔ ایہہ بیٹھے ہوئے جی مونکی، ایہہ مونکی ہاؤس، مونکی کر رہے انجوائے۔ ہے نیں جی مور پیارے پیارے، سردی دا موسم ہے جیویں یعنی کہ، تے بس دھپ انجوائے کر رہے بیٹھے ہوئے۔ کسے کسے ٹائم تے اپنے پنکھ کھلاردے ہوندے مور، تے بہت پیارا مطلب سین بندا۔ کوشش کرنے آں، انتظار کرنے آں کہ شاید کوئی اپنا سانوں نظارہ دکھاوے۔ ایہہ سامنے بیٹھا ہویا جی، ایہہ والا مور جیہڑا ساریاں توں وڈا۔ گائز، فائنلی کافی انتظار کیتا، انتظار کرن توں بعد وی مطلب موراں نے سانوں اپنے پنکھ نہیں دکھلائے۔ تے چلدے آں اگے، نیکسٹ فیر تہانوں وزٹ کرانے آں۔ ایہہ سامنے چیک کرو گائز، ہرن دے بچے چھوٹے چھوٹے، یعنی کہ بچے پھر رہے دھپ تے، دھپ انجوائے کر رہے موسم۔ ایہہ جانور وی پھر رہے نیں۔ ایہہ گائز، مینوں ہن ذہن چ نہیں آ رہیا بھئی ایہہ ایہناں نوں کی کہندے۔ اگر تہاڈے علم چ ہووے بھئی ایہہ جانور کیہڑی چیز ہے، تے ایہدے بارے کمنٹس لازمی دسنا کہ ہرن لگ رہے، تے تسیں دسنا کہ بھئی کالے ہرن ہی نیں یا کالے ہرن ہوندے نیں یا نہیں ہوندے۔ لیکن اک چیز دا ہے مسئلہ کہ پہلے نا گائز، ایہناں نے مطلب ایتھے باہر جنگلے دے لکھ کے لگایا ہوندا سی۔ چھوٹے چھوٹے بچے دیکھو وی، ایہناں پہلے نا باہر لکھ کے لگایا ہوندا سی بھئی کوئی مطلب ایہہ کیہڑا جانور ہے، کیہڑی نسل ہے، کیہڑے ملک دا ہے۔ لیکن میں اج توں تقریباً 3 کو سال پہلے اک واری آیا ساں تے اودوں ایہہ چیز دیکھن نوں ملی سی، تے ہن یعنی کہ نا ایہہ چیز نہیں نظر آ رہی۔ تے تسیں جتنا وی کیہڑا جانور، ہن جیہڑے جانور پہلے کوئی چند اک چیزاں دیکھیاں ہوندیاں، اوہناں دا تاں پتہ ہے۔ باقیاں دا نہیں پتہ کہ وی ایہہ جانور کیہڑا ہے۔ ہن اسی تے زیادہ تر عموماً اک دو چیزاں توں واقف ہاں، ہرن ہو گیا، شیر ہو گیا، مور ہو گیا، یا باندر یا رچھ۔ فیر کئی جانور ایسے جیسا کہ بارہ سنگھا ہے، اور فیر اپنا اک ہور گائے ہوندی ہے۔ اس طرح ہور وی کافی ساریاں چیزاں ہن جنہاں دا بارے نہیں بندے نوں معلومات ہوندی، لیکن اگے ایہناں نے اتے لکھ کے لگایا ہوندا سی نا، ایہناں جگہ دے اتے، اس جگہ تے لگے ہوندے سی۔ تے ہن اسی آئے تاں اوہ نہیں ہے۔ واللہ اعلم کہ وی دوبارہ ایہناں نے کیوں نہیں لگائے۔ بندہ آوے نا، ایہناں واسطے کوئی چیز گھن کے آوے کھان واسطے، بھلا جانور ہے آخر، ہر چیز پیار دی ہے۔ بھائی گائز، ایہہ گھمدے پھردے نا، ایہہ سانوں اک بورڈ نظر آ گیا۔ ایہہ جانور میں تہانوں پہلے پچھ رہیا ساں، ایہہ والے سامنے وی ایہہ کیہڑی چیز ہے۔ ایہہ اک بورڈ ملیا، ایہہ ہے نیل گائے۔ میں پہلے کہہ رہیا سی، میرے ذہن چ آ رہیا سی، فیر میں کہیا نہیں، شاید ہو سکدا ہے ایہہ گائے نہ ہووے، اک ہور میرے خیال اک بھیڑ اک ہوندی ہے کوئی بکری، اوہنوں پتہ نہیں کہ اوہ ہرن دی مشابہت رکھدی ہے، میں کہیا شاید اوہ ہووے، لیکن اوہی نکلی ہے نیل گائے۔ ایہہ سامنے پھر رہیا ہے جی رچھ، میرے خیال ہے اوہ بچہ ہے ایہدا یا پتہ نہیں، شاید مادہ ہے۔ مینوں لگدا شاید سردی لگی ہوئی ہے، بڑبڑا رہیا ہن، پتہ نہیں کی کہندا ہے نا، پتہ نہیں غصہ کر رہیا کہ یا پتہ نہیں گلاں کر رہیا ساڈے نال۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو؟ ہاں بھائی اوئے، کیویں؟ دوست جیہڑا میرا نا جا رہیا اوس سائیڈ تے جنگلے دے کول، تے اگے جیہڑا ایہہ رچھ پھر رہیا نا، اگے اوہ دو دفعہ باہر نکلیا تے اوہنوں باہر نہیں نکلن دیندا نا۔ پتہ نہیں یا تے مادہ ہے اوہ تے یا فیر ایہدا مطلب اوہ ہے، بچہ ہے۔ ہن دوست نوں اودھر بھیجیا، دیکھدے آں کہ بھلا ایہہ اوہدی سیکیورٹی واسطے جاندا یا نہیں یا کی کردا۔ دیکھ رہیا، اودھر نوں جا رہیا، اگے جاندا تے فیر دیکھدے آں کہ وی ایہہ کی کردا۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو، اوہنوں جیہڑا نا پیر مار کے تے اندر نوں دھک دیندا نا، اندر نوں، وی چل توں اندر، تیرا باہر کوئی کم نہیں۔ آپ خود دھپ انجوائے کر رہیا تے اوہنوں باہر نہیں آن دیندا۔ ویسے سیر و تفریح دے لحاظ نال تے مطلب چھوٹا موٹا ٹھیک ہے، لیکن بہاولپور چڑیا گھر دی نسبت یعنی کہ اتنا بڑا نہیں ہے، اور نہ ایتھے اتنے جانور ہی ہے نا، جانوراں دی وی ایتھے کمی ہے۔ تے آہ دیکھو جی، اوہ چھوٹا رچھ باہر آیا، لیکن اوہ فیر اوہ دوسرا وی اندر چلا گیا سی، تے لیکن اوہنوں اندر تے کہیا، لیکن اوہ اندر نہیں رہیا، باہر آ گیا۔ تے اوئے۔ ادھر آ، تینوں چیز دیواں۔ ادھر آ اوئے۔ آ پھڑ اوئے، آ پھڑ۔ ہتھ۔ چیک کر۔ کوئی شے کونی، خالی۔ اچھا، چٹ۔ مزے تیرے بھئی، آئس کریم کھا رہیا توں۔ ہاں، بچہ ہوسی۔ پارک دی تقریباً اسی سیر کر لئی، پھر ٹر لیا، لیکن سب توں زیادہ خوبصورت ایہہ چیز لگی، میاں مٹھو۔ اور میرے یعنی کہ نا پرندیاں دے وچوں میرے فیورٹ پرندے آ۔ بڑا ہے نا مطلب یعنی کہ ایہناں نوں نا بئی گھر رکھن دا نا، بس کوئی سیٹ اپ ہی اس طرح دا بن جاندا ہے کہ فیر نہیں کوئی سسٹم بندا نا۔ کلر تے نہیں۔ بولی والا یعنی کہ نا طوطا بہت پیارا گھر دے وچ ہووے نا تے بندے دی انجوائمنٹ، ریفریشمنٹ ہوئی رہندی ہے۔ بندہ یعنی کہ کہندے نا کہ اک مصروف رہندا ہے، کارے لگا رہندا، دل لگی رہندی گھر دے وچ۔ میاں مٹھو، میاں مٹھو۔ آہا۔ بچیاں دے حساب نال گائز ٹھیک ہے، مطلب سیر تفریح ہو جاندی ہے، جھولے شولے وی لگے ہوئے آ، بچے بیٹھے انجوائے کر رہے آ۔ تے ایہہ سامنے وی مطلب یعنی کہ بچیاں دے کھیڈن کھوڈن دا نظام بنیا ہویا ہے، جھولے شولے لگے ہوئے آ بچے۔ ہاں بھئی، کیسے ہو بیٹا؟ ٹھیک ہو؟ دوست نے گڈی کر لئی سٹارٹ، تے فائنلی اسیں بس ہن وزٹ کر کے واپس جا رہے آں۔ بس مطلب ٹھیک اے، کچھ اچھا وی لگا، لیکن ایہہ کہ بہتر مزید اقدامات کرنے چاہیدے حکومت نوں ایتھے، تاکہ عوام آؤن واسطے۔ جیسے واپسی آئے آں تاں رستے چ دوست کہن لگا کہ لیکن ایتھے بیٹھ کے کچھ کھانے پینے تے چٹپٹا جیہا کم کردے۔ تے ہن بیٹھے آئے آں تے دکان توں سموسے آرڈر کیتے، سموسے کھانے آں۔ سموسے پلیٹ ہو چکی تیار۔ تے کھاندے ہو تے آؤ جی، بسم اللہ، ٹھنڈا نوالا تہاڈے واسطے۔ تے کھاؤ، اسیں کردے انجوائے سموسے فیر انشاءاللہ۔ جی گائز، واپسی آ گئے جی، گھر پہنچ گئے خیر خیریت نال۔ تے ایتھے ہی کرنے اج دی ویڈیو دا اینڈ۔ تسیں دسنا کہ تہانوں پارک دا ماحول کیسا لگا اور آ کہ حکومت نوں ایہدے وچ بہتری کرنی چاہیدی یا نہیں کرنی چاہیدی۔ اس دے نال ہی اجازت، ملدے آں نیکسٹ اچھی ویڈیو دے نال۔ تب تک اپنا خیال رکھو، اللہ حافظ۔